یاد رکھو مسئلہ کے بھی کہ جس وقت والد فوت تھی ونجے خدا نخواستہ کہندا جنازے دا حق کہنوے کون پڑے اس دا پیر و مرشد پڑے نہیں پہلا حق جنازے دا کہنوے اس محلے دا امام پڑے ائمہ دے کولو معذرت دے نال نہیں محلے دے امام دا مسئلہ نہیں آیا استاد دا مسئلہ نہیں آیا ہے جی پہلا حق جنازے دا کہنوے شریعت نے دیتا ہے وڈے بیٹے نے دیتا ہے کہ وڈا بیٹا جنازہ پڑھاوے بڑا بیٹا جنازہ پڑھاوے دیکھا اساں اس مسئلے والے پاسے غور کرائیں کہ بڑا بیٹا جنازہ پڑھاوے افسوس بلکہ نال صد بھی اساں لا سکتے ہیں صد دا معنی ہوندا ہے 100 افسوس تے صد افسوس یعنی 100 افسوس بعض اوقات سانو کرنا پوندا ہے کیوں اس واسطے کہ وڈا بیٹا بعض اوقات پڑھاونا تا بجائے خود ریا اس نو جنازہ پڑھن بھی نہیں آندا حالانکہ اس جنازہ پڑھاونا ہوندا ہے تے شریعت دے اندر ہے جی دین دے اندر اسلام دے اندر رب دے محبوب صلی اللہ علیہ وسلم نے کہ مسئلہ سانو دیتا فرمایا کہ تساں انج آر کم از کم تھوڑا ایک بیٹا ہونا چاہیے کہ جڑا تھوڑا جنازہ پڑھاوے جبکہ ہن جنازے پڑھاون دا کیا جی دور دا مسئلہ ہے دعائیں ہر جنازے دے تے دسنیاں پوندیاں جس دے وچ بیٹا ہی موجود ہوندا وہی سندا پیا ہوندا وہ بھی کیا جی یاد کر رہا ہوندا تے اس واسطے فرمایا کہ اپنا ایک بیٹا اس جانب بھی لازمی اور ضروری ہے کہیں دینی مدرسے دے اندر اپنے ہم عقیدہ کہیں کیا جی دینی مدرسے دے اندر داخل کرا کے تے اس نو کیا جی عالم بڑھا کے اساں آدھے ہیں جی سانو دور حاضر دے وچ کیا جی دین خالص نہیں ملدا شریعت جی انج اگے آر نہیں رہی دین خالص کونی رہا جی مولویاں دے وچ عالماں دے وچ مفتیاں دے وچ اللہ جانے تڑا اے اعتراض پر حق ہو سی حق و جانب ہو سی لیکن اگر اے اعتراض کہہ بندے دہے بھئی دین خالص نہیں ملدا سانو اپنے چکر آ گئے جی اپنے لالچ آ گئے اگر اے تیرا جملہ من بھی گھنو کہیں حد تک جبکہ اپنے چکر نہیں آج بھی خالص بندے موجود ہیں لیکن اگر اے اعتراض کہیں بندے دہے فرض کیتا بھئی جی دودھ خالص نہیں ملدا اس دا حال کے ہے ہن دودھ خالص دا حال کے ہے ایک بندہ آدھا ہے میں عقلی گلاں پیا کریں دا جڑیاں سمجھ آون والیاں ایک بندہ آدھا جی دودھ خالص نہیں ملدا دودھ اس دا حال کے ہے ہوٹل تو گھنے دودھ نہیں یہ تو اس دا یہ اعتراض ہے کہیں دکان تو گھنے نہیں ڈبہ والا تو گھنے نہیں کیوں دودھ خالص کنا مل سی گھر دے وچ اس نو گاں رکھنی پوسی وات گھر دے وچ گاں رکھے سی اس دی کرے سی وات ڈو سی یہ اعتراض ختم دودھ خالص آ گئی ہے ہن اگر اعتراض کہیں بندے دہے بھئی ساندا اس دا حل کے ہے اس دا حل اے وے بھئی اپنے بچیاں دے وچوں یا اپنے گھر والاں دے وچوں ایک دیندار تے عالم تو بنا مطلب اعتراض ختم تھی ویسی دودھ گھنے تو ڈبہ والا کول اعتراض تو کریں کہ مینوں دودھ خالص نہیں ملدا مسئلے پوچھیں تو فوناں دے اوتے کہیں کول تے وات تو آکھے کہ مینوں دین خالص نہیں ملدا تیرا اعتراض کوئی قابل قبول نہیں تو گھر دے وچ ایک بچہ عالم بنا بات تینوں فون کر کے مسئلے پوچھن دی ضرورت نہ پوسی بلکہ آواز دے کے آکھ سے بچے نے سدے سے جڑے بے تعلیم والے ہیں اللہ جانے اوکے آکھ سے لیکن جڑا دینی تعلیم والا بچہ ہو سی بشک عالم دا تاج اس دے سر تے ہووے پیا جی کر کے آواز دے سی تو اس کول مسئلہ پوچھ اس کول دین پوچھ وات تیرے دین انہیں سمجھ خالص گھر دے وچ موجود ہے دین دے خالص ہومن دا یہ طریقہ کہ سن دین خالص مل سی اساں دین کیوں نہ کیا جی خالص مقصد ہے کہ حاصل کریں دے خالص ہومن دا طریقہ ہے اگر اساں آکھوں دودھ خالص نہیں ملدا جی دودھ خالص نہیں ملدا بالکل نہیں ملدا اس واسطے کہ تساں کیا جی آسو پاسو گھندے ہو دین خالص نہیں ملدا اس واسطے نہیں ملدا آسو پاسو تساں پوچھدے ہو اس واسطے کہ بعض اوقات اے جاں چکر بھی ہوندے مولویاں دے اندر میں کیا جی اس نو تسلیم کرنا ایک کیا جی باہر دے ضلع دا ایک مسئلہ
ایک بندے نے سامنے رکھا ہے، اس آکھا کہ میں آ کے جی مولوی کو پوچھا ہے بھائی قربانی دا جانور ہے تے اس دے وچ اے عیب ہے، ہن دسا بھئی یہ قربانی دے اوتے لگدا ہے یا نہیں لگدا؟ کوئی اس دا پوچھل دا مسئلہ ہو سی، زیادہ کٹ ہویا ہو سی، یا کوئی جڑا مسئلہ ہی آئی، یا تھان ڈوں خراب ہو سن، جی 4 تھنا والا چوکھر ہو سی، اے مسئلہ ہے، اے عیب ہے، دسا قربانی تے لگدا ہے یا نہیں لگدا؟ اس مولوی میں نہ آکھا ہے یہ ہن جڑے بندے آدن بھئی مولویاں کولو راہ ویندیاں مولویاں کول دین خالص نہیں ملدا، او شودے ٹھیک آدن، وہی ٹھیک آدن۔ اس آکھا من اے دسا بھئی مسئلہ میں تن دسا ایسا پچھے بھئی اے جانور قربانی تے لگدا ہے یا نہیں لگدا، پہلے من تو دسا۔ اس آکھا میں کیڑی گل دساں؟ اس آکھا پہلے من تو دسا بھئی یہ کھال کینو دے سے، یہ کھال کینو دے سے، یہ کیا جی اسارے ضلع تو باہر تے کیا جی مسئلہ ہے، کدا وہ بندہ آئے ہوئے ہوئے تے کیا جی میں سامنے بھی کرا سکتا، میں اس کو پوچھا میں کہ دساں، آکے اس مولی سے بنا کہ تو دسا کہ اس بھائی کھال کینو دے سے، جو اگر دے میں نو تو وقت میں دے سکتا، اگر کہ بینو دے تو وقت قربانی تے نہیں لگدا، یہ کتھوں دا دین ہے؟ یہ تو وقت نہ بندہ دی گال ٹھیک تھی گئی کہ دین خالص نہ تو نہیں ملدا، وقت اس دا حال کے وے، وقت اس دا حال اوہ ہے جڑا میں دسی بیٹھا، اور وہ کیڑا حال ہے؟ وہ ایو حال ہے کہ گھر دے وچ ایک دیندار ہوئے، گھر دے وچ ایک عالم ہوئے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے بہت زیادہ درجہ بیان کیتے، حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت الدہار شفیعا لاصحابہ، جڑا عالم ہو سی نا اس نو اللہ تعالی حق دے سی، 10 بندن تے تو جنہاں دے تے دوزخ واجب تھی گئی ہے نا، واجب انہاں 10 بنداں نو اپنے گھر دے 10 بنداں نو رشتہ داراں 10 نو دوزخ جو چاہ کے تو جنت وچ پہنچا سکدے ہیں۔ معلوم تھیا بھئی اے علم اتھے بھی کام آسی، اتھے بھی کام آسی، شفیعاً لاصحابہ، اس واسطے جنہاں نے کوشش کی تھی تے وات بھی انہاں دیاں اولاداں اس پاسے نہ آئیاں، وہ اس دے وچوں مستثنیٰ ہیں، وہ بریو ذمن کیونکہ انہاں کوشش کی تھی ہے، لیکن جنہاں دا کم از کم آرڈر تے حکم چل دے تے اولاد تسلیم کر دیئے تو انہاں دا حق بن دے کہ اگلے جہان دا بھی اہتمام انہاں نو کرنا چاہیے دے۔ شفیعاً لاصحابہ 10 بندے، میرے خیال ہے بڑے مشکل جائیں ایک گھر دے وچ 10 بندے ہوں، اتنا بندہ کیا جی نہیں ہوندا، یہ بہرحال بچہ سمیت والدین سمیت 10 بندوں تو مشتمل ہوندے ایک گھرانہ، ایک گھرانہ 10 تے مشتمل ہوندے، تے ایک اگر انہاں دے وچوں حافظ، ایک انہاں دے وچوں عالم نکل پیا تو بات فرمایا کہ انہاں 10 دے تے فرض کیتا، اگر دوزخ واجب بھی تھی گئی ہے وقت بھی فرمایا جا تو انہاں نو جنت وچ گھن کے جا سکتے ہیں۔ اور پھر فرمایا کہ اگر کہندا کوئی عالم بچہ قبرستان دے وچوں گزر پوے 40 دیاں تک اللہ تعالیٰ اس قبرستان دے وچوں عذاب چاہ گھندے، اگر کسے دا بچہ عالم بن پوے، یہ سونے حدیثاں دے ذخیرے موجود ہیں، اگر کسے بچے کیا جی بندے دا بچہ کوئی کیا جی مقصد ہے کہ عالم بن پوے، کسے شخص دا کوئی بیٹا عالم بن پوے، کے بعد فرمایا کہ بیضاوی شریف دے وچ حدیث نو نقل کیتا گیا ہے کہ 5 سالاں دے وچ ایک بندہ عذاب وچ مبتلا ہے، 5 سال تو کافی عرصہ ہے، 5 سال تے دے 5 سالاں تو بعد عذاب چوا گیا۔ اس بندے پوچھا اے فرشتیو کیوں تھک گئے ہو، عذاب چاہ گدا نے؟ تو نہ فرشتہ آکا تھکے نہیں، تیرا بچہ ہائی جلے تو کیا جی فوت تھی ہے نا، وہ بچہ ہائی سال دا 5 سال اسا تینوں رج کے اس واسطے کہ تو اسے کیا جی لے کسے دا ہیں کو ٹیچر دا لے کائیں، کیوں مستحق اسے عذاب دا ہیں، لیکن 5 سال گزرن 6 سال تھی گئے، وہ آگ یہی مسیح تے اس توتلی زبان نال پڑھا ہے بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ نے فرمایا او فرشتے ہو بی الارٹ، خبردار ہو جاؤ، ہون تھوڑے ہوتے لازم ہائی جی میں پہلے اس نو عذاب دے بنا، اس دے بچے نے توتلی زبان نال بسم اللہ الرحمن الرحیم علیہ کلام الہی دی ابتدا کر چھوڑیے، اس واسطے کہ ہون تھوڑے ہوتے واجب ہے جنت دبوہا کھول دے بنا۔ اے بسم اللہ پڑھی صرف تے پورا قرآن ہی تو اس پڑھنا ہے،
وت پوریاں حدیثاں ہی اس پڑھنیاں وت عالم ہی اس بننے بلاوت کیا تھی سی وت کیا تھی سی اس واسطے کہ اجے بھی وقت ہے. اور پھر میں پہلے آکھے کہ بعض بندے اس دے وچ کیا جی متلاشی ہوندے ہیں روزگار دے متلاشی. اس تعلیم دے وچ جڑا بندہ آ گیا وہ بے روزگار نہیں پھردا نہیں پھردا نہیں پھردا نہیں پھردا. وہ میں پہلے ابتدا اتھوں کی تھی. اور پھر بندہ دا ذہن اتنا بن گیا ہے کہ اس تعلیم نو تعلیم دا نا ہی نہیں دے دے. اس تعلیم نو درس نظامی نو دینی تعلیم نو شرعی تعلیم نو تعلیم دا نا ہی نہیں لے دین. تو تیری کے تعلیم ہے تیری تعلیم کے وے وہ بچہ دسیں دے مری یہ میٹرک ہے. اچھا ٹھیک ہے اساں کہیں بے کل پوچھا تیری کے تعلیم ہے. وہ آتا جی میں موقوف علیہ کی تھی ودا میں درس نظامی مکمل کی تھی ودا. نہیں تیری تعلیم کے وے میں حفظ کی تھی ودا پورا. نہیں میں بئی گل پوچھتا پیا پڑھا ہویا کتنی ہے. یعنی اس نو اساں تعلیم دا نا ہی نہ دیں دے. میں قرآن دا حافظاں وت بھی اس پوچھا نہیں تیری تعلیم کتنی ہے. او خیر راوی میں موقوف علیہ کی تھی ودا. نہیں تیری تعلیم کتنی ہے. میں شہادت العالیہ کر گیا میں شہادت العالمیہ کر گیا میں دورہ حدیث کر گیا میرے کل قرات ہے تجوید ہے حفظ ہے درسیات ہے صرف ہے نحو ہے معنی ہے بیان ہے بدیع ہے مناظرہ ہے فقہ ہے اصول فقہ ہے حدیث ہے اصول حدیث ہے. نہیں میں پوچھتا تو پڑھا ہویا کتنا ہے. وہ خیر آوی میں تینوں آدھا نہیں او تعلیم نیا در حقیقت جڑی قیامت الہار سنہری حروف نہ لکھا کھڑا ہو سی کہ اے بندہ تعلیم یافتہ ہے جڑا 10 پڑھے ہویا ہو سی اوسی کہ اے تعلیم یافتہ آندہ پہ ہے جڑا محمد دا دین پڑھا ہویا ہو سی اس دے بارے اعلان پہ اتھیندہ ہو سی اصل تعلیم یافتہ ہون پہ آندہ ہے. اصل تعلیم یافتہ ہون پہ آندہ ہے. تا اپنی سوچاں نو تبدیل کرنا چاہیے دے اپنی سوچ دے اینگل نو زاویہ نو اس پاسے موڑنا چاہیے دے کہ اصل علم اے وے اصل تعلیم اے وے. یاد رکھ قیامت والے نہیں جس طالب علم نے جڑے اپنے سبق لکھے جڑے کیا جی اپنے سبق لکھے سیاہی جس نال سبق لکھے قیامت والے نہیں اے سیاہی ایک پلڑے دے وچ رکھی ویسی اور دوجے پلڑے دے وچ شہیداں دا خون رکھا ویسی. ہن تولو طالب علماں دی سیاہی پئی تلدی ہے شہیداں دے خون نال. ایڈو شہید دا خون ہے اور طالب علم دا خون ہے. یہ طالب علم دی سیاہی ہے تو معلوم تھیا بھئی انہاں دی سیاہی اتنا درجہ رکھ دیئے. انہاں دا علم کتنا درجہ رکھ سی انہاں دی تعلیم کتنا درجہ رکھ سی تو معلوم تھیا اے بھی انسان اللہ تعالیٰ نے ایک فضیلت دیتی. عمل جمیں اساں پہلے 3 جمعہ دوتے بیان کیتا رمضان شریف دیاں عبادات بیان کیتیاں صوم و صلاۃ بیان کیتا اعتکاف بیان کیتا روزہ بیان کیتا عبادات بیان کیتی شب قدر بیان کیتی صلاۃ و تسبیح بیان کیتی نوافل بیان کیتے. او بھی انسان دی فضیلت واسطے ضروری ہے. عبادات ہوتے اے بھی بیان کر چھوڑا کہ علم بھی ضروری ہے. اگر کیا جی خود آپ بندہ علم حاصل نہیں کر سکا تا اولاد نو اس جانب متوجہ کرنا اے تا کیا جی یہ وقت ہے. اور پھر فرمایا گیا کہ عید دا مسئلہ عید دا معنی کیوے آدھا یعودو اس دا معنی لوٹ کر آنا. عید نو عید اسا کیوں آدھے ہیں عید نو عید اس واسطے آدھے ہیں کہ ہر سال اے ولا لوٹ کے آویں دیئے ہر سال ولا لوٹ کے آویں دیئے. اس واسطے اسا اس نو کیا آدھے ہیں عید دا معنی کیوے لوٹ کر آنا. ہر کہیں دی اپنی اپنی عید ہے ہر کہیں دی اپنی اپنی عید ہے. جبریل کو پوچھا بھئی تیری عید کداں آئی اسا کہ میری عید تداں آئی جدہ معراج دی رات آئی ہانی دا گھر آئی رب دا بلاوا آئی تے محبوب صلی اللہ علیہ وسلم دیاں پیران دیاں تلیاں نو میں اپنے ہونٹا نال بوسا پیا دیندہ ہم. جبریل نے آکا اوہ وقت میرے آستے عید دی خوشی دا وقت آئی وہ وقت میرے آستے عید دی خوشی دا وقت آئی. ابو بکر صدیق کو پوچھا تیری عید کداں آئی. حضرت ابو بکر نے فرمایا کہ میری عید تداں آئی جنا غار دے اندر حضور صلی اللہ علیہ وسلم گود دے وچ ستے پے ہن تے میں محبوب مصطفیٰ دے چہرے دا نظارہ پیا کریں دا ہم تلو سانپ ڈانگ پیا مرے دا آئی
لیکن وقت بھی میں نے اپنے ٹھیک ہے کہ نہیں جی پیراں نو تے جنگاں نو ہلایا نہیں حرکت نہیں دیتا او ٹائم میرے واسطے عید تو گھٹ ٹائم کوئی نہیں پیر میر علی شاہ صاحب کو پوچھا تیری عید کداں آئی انہاں کا وادی ہمرا مدینے دا سفر ستا پیام دیگر دیاں سنتاں قضا تھی گئی ہن تے رب دے محبوب صلی اللہ علیہ وسلم وادی ہمرا اس دے وچ آ کے اللہ دے محبوب نے زیارت کرائی زیارت اے مہر علی تو ساری آل دا بندہ ہے ساری اولاد چوئے تے دیگر دیاں غیر موقع سنتاں تو چھوڑ دے سیں بننا دا کے بنسی حضور نے او جڑا دیدار کرایا نا وادی ہمرا دے اندر او مہر علی دی اکھ آئی ودوہا دا چہرہ آئی تے عید دی گھڑی آئی او ٹائم میرے واسطے عید آئی تو اس واسطے فرمایا اے بھی ایک مسلمانہ دی عید ہے انشاءاللہ عید دی نماز 7:15 بجے ادا کی 8 بج کے 15 منٹ 8:15 بجے انشاءاللہ مغربی عیدگاہ دے اندر ادا کی تھی ویسی آخری منٹ دے اندر میں ایک تینوں تھوڑا جیاں ٹچ بھی دیتی ونیا بھئی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے عید کتھے پڑھی ہے پڑھائی کتھے حضور صلی اللہ علیہ وسلم کتھے عید پڑھائی ہے حضور صلی اللہ علیہ وسلم مدینہ شریف مسجد نبوی بھی ہائی صحابہ بھی ہن تے مسجد نبوی دے وچ عید نہیں پڑھائی بلکہ باہر وان مسجد تو باہر وان کے مسجد قباء چ نہیں پڑھائی مسجد نبوی چ نہیں پڑھائی مسجد ذو قبلتین چ نہیں پڑھائی کہیں مسجد چ نہیں پڑھائی رب دے محبوب نے مسجداں دے ہوندے اوئے مسجداں تو باہر وان کے عید دا اجتماع جمع تھے صحابہ کٹھے تھے اور اتھے عید پڑھوائیے معلوم تھیا بھئی مسجداں دے وچ عید پڑھنا اے حضور دی سنت نہیں بلکہ مسجداں تو باہر وان کے کہیں عید گاہ دے وچ وان کے عید پڑھائے تھیون تے نہ تھیون دی میں گال نہیں کی تھی میں درجے دی پیا گال پیا کرے نا کہ درجہ کس دے وچ زیادہ ہے کیونکہ حضور دی سنت کے وے حضور دی سنت یہ نہیں کہ مسجد دے وچ کیوں مسجد نبوی تو ساریاں مسجداں کوئی وڈیاں تا نہیں آ گئیاں اگر مسجد دے وچ درجہ زیادہ ہائی فضیلت زیادہ ہائی رب دے محبوب نے مسجد نبوی دے وچ کیوں نہیں عید پڑھائی صبح ظہر ہے جی عصر مغرب عشاء تمام نمازاں محبوب صلی اللہ علیہ وسلم نے مسجد دے وچ پڑھائیاں کدا نفل بھی پڑھ گندے ہن تہجد دے نفل مسجد دے وچ اشراق دے مسجد دے وچ چاش دے مسجد دے وچ لیکن جد مسئلہ آیا جنازے تے عید دا جنازہ بھی مسجد دے وچ نہیں پڑھایا عید بھی مسجد دے وچ نہیں پڑھائی اس کیا جی مسئلے نو سامنے رکھ کے ٹائم چوکھا ہوندے فضیلت زیادہ گھنن واسطے کہ مسجد دے اندر عید ادا نہ پیا کریں اگر ٹائم ہوگی تو کہیں عیدگاہ دے وچ مغربی عیدگاہ دے وچ انشاءاللہ 8:15 بجے عید دی جماعت کھڑی تھی ویسی اس دے وچ شرکت کر کے حضور دی سنت تے عمل پیرا ہونا ساڈا کیا جی حق بن دے وما علینا الا البلاغ المبین